جناب نبی مصطفیٰ امام الانبیاء یا سیدی یا رسول اللہ اساں چہرہ بھی نہیں تکیا اساں سرکار مولا کائنات نو بظاہر اساں ویکھ نہیں سکے کملی والے آمازاغ دے کاجل والے اسی محروم رہ گئے اس بات تو سرکار نے فرمایا نا میں دس ناما تسی بھی اللہ دی عبادت کا ثواب لے لیو سونا کس طرح فرمایا ذکر علی جن عبادت جڑا میرے علی دا ذکر کردا ہے اللہ انہوں بھی عبادت دا ثواب عطا کردا ہے تے تاں اسی نے سنیاں دا نعرہ اسی اسے واسطے کہنے ہیں مشکل کشا علی علی حاجت روا علی مشکل کشا علی علی حاجت روا علی ایک بات کر کے اجازت چاہنا مشکل کشا علی علی مولا علی شیر خدا دا سیاہ فام غلام کالے رنگ والا چوری کر بیٹھا کالا رنگ سیاہ فام غلام مولا کائنات مشکل کشا دا چوری کر بیٹھا اودے تے چوری ثابت ہوگی گواہیاں مکمل ہو گئیاں ہن عدالت مولا حیدر قرار مشکل کشا دی سیدنا مولا مشکل کشا شیر خدا دا غلام ہے سیاہ فام غلام چوری کر بیٹھا جناب حیدر قرار رضی اللہ عنہ دی عدالت دے اندر پیش کیتا گیا مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ جناب حیدر قرار شیر خدا حل عطا مشکل کشا آپ دے سامنے جڑے گواہیاں پیش ہوئیاں نے او دے خلاف ساریاں گواہیاں جڑے ویلے ساریاں گواہیاں مل گئیاں ان مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ عنہ نے فرمایا چوری کر بیٹھا جی سونا میں چوری کر بیٹھا ہوا آپ نے فرمایا اللہ دا قرآن فرماندا ہے السارق والسارقۃ جڑا چوری کرے او دا ہاتھ کٹو تیرا ہاتھ کٹیا جائے گا ہاتھ اگے کیتا آکھیا یا علی پاک میں صدہا نہیں لکھاں وار شکریہ ادا کرنا وا آخرت دے عذاب تو بچا لو گے دنیا چ سزا دے دیو جڑے ویلے ہاتھ کٹیا گیا ہاتھ کٹیا لے کے جناب والا جا رہا وے تے جاندا جاندا کی کہندا پے جاندا جاندا کہندا ہے مبارک اے شیر خدا سر نور دے سیرے نے مبارک اے شیر خدا سر نور دے سیرے نے اے پیرا نام علی تیرا علی رتبے بھی تیرے نے اے نام علی تیرا علی رتبے حضرت سلیمان فارسی رضی اللہ عنہ تشریف لے آ رہے سن تے پوچھیا فرمایا ہوئے خون ڈلدا جاندا ہے کی بنے انہوں نے کہا جی میرے نال ہے معاملہ پیش آیا چوری کر بیٹھا مولا کائنات نے ہاتھ کٹ دیتا ہے مولا مشکل کشا دی بارگاہ سلیمان فارسی آئے آکھیا جی تساں اج کسے تے حد شرعی قائم کیتی ہے ہاتھ کٹیا جے کسے چور دا فرمایا ہاں تو مولا کائنات مشکل کشا نو سیدنا سلیمان فارسی آکھن لگے واہ علی تیرے انہیں اونچے رتبے نے جدے تے حد شرعی قائم کیتی ہے او تیری شان دے نعرے ماردا او تیری شان دے نعرے ماردا جندا کہندا ہے وہ یہ کہندا جا رہا وے نام علی تیرا علی رتبے بھی تیرے نے اے پیرا نام علی تیرا علی رتبے مولا کائنات مشکل کشا نے فرمایا فوری بلاؤ بلایا گیا جس لئے دربار دے اندر آیا نا فرمایا اوے کی کہنا ہے کہندا حضور میں کچھ نہیں آکھیا سونا میں تے تہاڈیاں شاناں بیان کردا جا رہا ہوں اللہ نے جو مقام دیتے نے جو عظمتاں دتیاں نے جو صدیق اکبر دے
جو عمر فاروق دے جو عثمان غنی دے یار نو اللہ نے رتبے عطا کیتے نے میں تہاڈی عدالت دیاں تے تہاڈے انصاف دیاں گلاں کردا جا رہا ہاں مولا کائنات خوش ہو گئے فرمایا قریب آئے نا فرمایا کتھے ہی ہاتھ کتھے ہی ہاتھ جڑا کٹیا ہے انج کپڑے جو کٹ کے کہندا سونا اے وے مولا کائنات مولا مشکل کشا رضی اللہ عنہ نے کلائی دے نال ہاتھ لایا اتے کپڑا لپیٹیا آکھیا یا اللہ جے علی نے تیرے قرآن دے مطابق فیصلہ کرن دے وچ دیر نہیں نہ لائی اے اللہ تو علی دی منن وچ دیر نہ لانی ہے تو ہاتھ صحیح اے دا ہاتھ درست کر دے تو فرمایا جا گھر جا کے کھولی اُراں کپڑا نہ لاویں تے انہیں یقین محکم سی نا انہوں یقین محکم سی ہاتھ والے ویندا مولا علی شیر خدا والے ویندا ہے آخری شعر تقریر ختم شعر ختم علامہ صاحب دے حوالے میں سنو کی کہندا ہے ہاتھ والے ویکھدا چہرہ علی پاک والے ویکھدا ہے تے کہندا ہے ہوئی کہندا ہے مشکل کشا علی علی حاجت روا علی مشکل کشا علی علی ذکر علی دا عبادت مل کے آواز ہے مشکل کشا علی علی حاجت مشکل کشا علی علی حاجت روا علی ہم پہ کرو کرم کی ایک نگاہ ابھی ابھی